اللہ دے رسول نو کوئی علم نہیں تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے میں آگے چلنا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میری تیری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سفر تے جا رہے ہیں. آندے نے عائشہ آ دو جنے دوڑ تے لائیے تے جگاں دے پیر نے دوڑ لائیے تے اماں عائشہ اگے ننگ گئیاں. ادو عمر ماں جی عائشہ دی 12 سال سی تے وجود بڑا پتلا سی تے نبی علیہ السلام دا جسم تھوڑا جہا پہاڑا سی تے اماں جی عائشہ اگے ننگ گئیاں. کچھ دیر گزر دیئے پھر آقا سفر دے اندر نے فرماندے نے عائشہ آ دوویں جنے دوڑ لانے آ. پھر دوڑ لائی تے اللہ دے رسول اگے نکل گئے تے آقا فرماندے نے عائشہ پچھلی واری لتھی آ. اوے نہ بیویاں نہ بھی کوئی دلداری کر لیا کرو, یہ نبی دی شریعت ہے. ائی باہر چنگے پلے ہونے تے گھر ہونے تے بیویاں تے بچیاں نو وڈ وڈ کے پینے آ. صحیح گل جی, کئی بندیاں کو بچے بھی ڈرتے ہیں ابا آ جائے نا گھروں وہ بویا پیچھے ہی لکتے پھرتے ہیں. کوئی منجیاں تھلے وڑن دیا ابا آ گیا کہ افلاطون آ گیا, بولتے نہیں. ایویں نہیں ہونا چاہیے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دن نہاتے نے تے نبی علیہ السلام دے جسم دے اتے جواں دا آٹا حضرت عائشہ نے مل دیتا ہے تے آقا فرماندے نے عائشہ یہ آٹا تو مل چھڑیا پہلو ملنا سی, یہ کیوں ملے آئی؟ محبوب جی میں سنیا جواں دا آٹا میل چنگی لاندا ہے. تے آقا فرماندے نے عائشہ میں پھر نہا لینا وا. یہ نہیں پہ کیا کہ تینوں ڈانٹیا ہوئے یا اے تو کی کیتا ہے, نا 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 ہوں اہی جو نہا کے نکلی ساری بیوی سارے بدن تے پھر صابن مل دے ہاں تے ایک رکھنی ہے دھون چ, تینوں عقل نہیں ہے؟ بولتے نہیں. اس طرح ہی ہے نا, سانو تولیہ پھڑان چ دیر ہو جائے نا, غسل کرنا تولیہ پھڑائی تو ذرا کو کتے دیر ہو جائے تو ہی اندروں ہی سیدھیاں گالاں کڈن لگ پئی. ساڈا ہی تے اتنا کو حوصلہ ہے نا. اللہ اللہ. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. آئیے میں آگے چلا. حضرت انس بیان کر دینے تے جگاں دے پیر دا ایک ہمسایا ایران دا سی, ایرانی سی, تے انہیں نا چھوٹے گوشت دا شوربہ بنایا تے آقا علیہ السلام نو آندا تھوڑی دعوت میرے والے. آقا فرماندے نے عائشہ دی بھی, آندا نہیں تھوڑے کلیاں دی. آپ فرماندے نے میں نہیں آنا. پھر انہیں دعوت کی تھی, پھر بلایا. آقا فرماندے نے عائشہ دی نال, فرمایا نہیں. آقا فرماندے نے میں نہیں ہونا. یعنی اماں جی عائشہ نا آقا دی عقیدت اور محبت دا ثبوت ویکھو کہ آقا علیہ السلام کسے دے گھر جدو نبی نو دعوت دیتی جاتی ہے عائشہ تو بغیر دعوت کھان بھی نہیں چاہتے. چوتھی دفعہ انہیں دعوت کی تھی تے آقا فرماندے نے عائشہ دی جی اللہ رسول آ جائے. اماں جی عائشہ نو بھی لے فرمایا ہن میں ساریاں بیویاں نے لیکن میں اپنے ابو نہ گل کیتی نہیں کتے میرے ابا جی نو تکلیف نہ پہنچے. عائشہ دے بارے اللہ دے رسول گل نہیں سن دے اپنی بیٹی دی. اور ایک دن حضرت فاطمہ تے حضرت عائشہ بیٹھی ہیں. فاطمہ دی نے عائشہ ماں عائشہ تیرے محمد رسول اللہ تیرا باپ ابو بکر ہے, تو امتی دی بیٹی ہے, میں نبی دی بیٹی ہوں, میں حسنین دی ماں ہاں, علی دی بیوی ہے, میری ماں دا نام ختیجہ, ختیجہ نو بھی بڑی عظمت. تے اماں جی عائشہ فرماندی نے فاطمہ ساری گل اپنی جگہ تے وے, تیرے باپ دا نام محمد الرسول اللہ, تیری ماں دا نام ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تے صلی اللہ علیہ وسلم. ٹھیک ہے تو علی دی بیوی ہے, لیکن گل اختیان نہ سن لے, قیامت دا دن ہوئے گا جدو جنت جائیں گی فاطمہ, تیرا ہاتھ علی دے ہاتھ چوئے گا, میرا ہاتھ نبی دے ہاتھ چوئے گا. سبحان اللہ سبحان. دیکھیے ذرا پیار کی میں محبت کی نہیں ہے. آؤ میں آگے چلا. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جدو اللہ دے رسول بیمار ہوئے
تے نبی علیہ السلام ساریاں بیویاں نو پوچھتے ہیں کل میری واری کدے کر ہوئے گی، کل میری واری کدے کر ہوئے گی، کل میں کدے کر جانا ہے۔ حضرت اماں جی فرماندیاں نے ساریاں بیویاں سمجھ گئیاں کہ جگاں دے پیر دا دل کردا ہے کہ میں عائشہ دے گھر ہی رواں، عائشہ دے حجرے چ ہی رواں، تے ساریاں بیویاں سمجھ گئیاں، ساریاں نے اپنیاں واریاں جیڑیاں نے اماں جی عائشہ نو دے دتیاں۔ او لاہوریو جدوں اللہ دے رسول دنیا تو جاندے نے ادو گود بھی عائشہ دی ہے، گھر بھی عائشہ دا ہے تے واری بھی عائشہ دی ہے۔ اماں جی فرماندیاں نے اللہ نے میری لب تے نبی پاک دی لب نو دنیا تو جاندیاں کٹھا کر دیتا ہے۔ اللہ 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 میرے بھائی عبد الرحمان داخل ہوندے نے، آمینہ دے لال نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے انہاں دے ہاتھ دے وچ مسواک ہے تے نبی علیہ السلام دی نظر مسواک تے جڑی ہے رک جاندی ہے۔ ویکھن لگ پے تے میں جان گئی جڑیاں سمجھدار بیبییاں ہوندیاں نے عقل منداں وہ خامداں دے اشارے کنائے نو سمجھدیاں نے۔ جگاں دے پیر دی نظر پئی تے اماں جی فرماندیاں نے سونیا فقل تو آخذو، میں مسواک پکڑ کے دیا۔ آقا کو بولیا نہیں جاتا، آقا فرما ہاں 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 اللہ۔ اماں جی فرماندیاں مسواک پکڑ کے نبی پاک نو دیتی، آپ کو چٹھی نہ گئی، بیماری دی وجہ تو اتنی کمزوری لاحق ہو گئی، چٹھی نہ گئی۔ تے آقا اماں جی فرماندیاں نے سونیا میں مسواک نرم کر کے دیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ہاں عائشہ مسواک نرم کر کے دے۔ ماں جی عائشہ نے چنگی طرح مسواک نرم کر کے دیتی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اماں عائشہ دی چٹھی مسواک جیڑی ہے اوویں ہی منہ چ پا کے تے اونوں کرنا شروع کر دے، دھوتی نہیں۔ اماں جی فرماندیاں نے اللہ دے انعاماں دے وچوں اے وی انعام ہے جدوں نبی دی روح نکلدی ہے گود بھی میری ہے گھر بھی میرا ہے تے اللہ نے میرے لب تے نبی دے لب نو کٹھیاں کر دیتا ہے۔ اے مقام کسی عورت نو نہیں ملیا۔ آئیے اگے چلاں، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام، سبحان اللہ سبحان اللہ۔ جدوں آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو جا رہے نے تے گھر عائشہ دا ہے، گھر کی دا اچھی بولو، اماں جی عائشہ کہہ دے رضی اللہ تعالی۔ آقا عموماً پیار نہ عیش کر کے بلاندے ہوندے سن، میرا عیش میرا عیش۔ ایک دن نا آقا علیہ السلام آندے نے قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یومن، آقا فرماندے نے اماں جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر فرماندے نے یا عائش، اے میرے عیش، اے میری عائشہ، ھذا جبریل یقرئک السلام، فرمایا سامنے دروازے تے جبریل کھڑا ہے، عائشہ تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے۔ ہائے ہائے فقلت وعلیہ السلام ورحمۃ اللہ وبرکاتہ ترا ما لا ارا۔ اماں جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر ویندے نے جبریل نو پر میں نہیں ویکھ سکدی تے جبریل عموماً دہیا قلبی دی شکل اختیار کر، ایک دن جبریل آئے تے دہیا قلبی دی شکل دے اندر آؤندے نے تے بہ کے جگاں دے پیر نہ گلاں کردے رہے تے اماں جی عائشہ فرماندیاں سونیا دہیا قلبی جوں بیٹھا ہے اٹھن دا نام ہی نہیں سی لینا، نبی دے صحابی سن نا دہیا قلبی تے یہ جوں بیٹھا۔ آقا فرماندے رہو دہیا قلبی نہیں سی، وہ تے جبریل سی۔ تے اماں جی عائشہ فرماندیاں نے بھی اللہ دے انعامات چوں انعام ہے کہ جبریل ایک دفعہ میری شکل اختیار کر کے بھی آمینہ دے گلال کو آئے، فرشتہ میری شکل اختیار کر کے بھی آئے۔ واہ ماں عائشہ میں تیری عظمت تو جگ وار دیاں۔ حضرت معاویہ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے فرماندے نے دنیا والوں کائنات کے اندر زندگی بسر کرنے والوں، بلکہ حضرت عروہ دے کولوں بھی ایک روایت ہوندی ہے کہ آقا فرماندے نے پوری عورتاں پوری دنیا دیا عورتاں دا علم ایک پلڑے چ سنے، میریاں بیویاں بھی وچے ہی، امہات المومنین بھی وچے۔ آقا فرماندے نے پوری دنیا دیا عورتاں
دا علم ایک پلڑے دے اندر پوری دنیا دیا عورتوں دا علم مل کے میری عائشہ دے علم دا مقابلہ نہیں کر سکتا. او ماں عائشہ ہے. ایک دن اماں جی عائشہ رو رہی ہیں نے گھر آقا ہے ویکھو خشیت الہی تقوی للہیت آخرت دا فکر لاہوریو کی نعمت تھوڑی میری ماں نو. اماں جی عائشہ رو رہی ہیں نے آقا فرماندے نے عائشہ رونی کیوں ہے؟ سونے آج بیٹھے بیٹھے جہنم دی آگے یاد آ گئی تے میں رون لگ پئی. تے ایک منو گل دسو ہاں حال یذکرون اہلیکم یوم القیامہ قیامت دے دن تسی بھی یاد کرو گے؟ آقا فرماندے نے عائشہ 3 جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا. فی ثلاثت مواطن لا یذکر احد احدا کوئی 3 جگہ تے کسے نو یاد نہیں کرے گا. پہلی جگہ اندل کتاب جدو نامہ اعمال سجے کھبے اج ملنے نے ایک کوئی لین لگی ہوئے گی وہ دے اندر نبی کھڑے ہون گے ولی کھڑے ہون گے فاسق کھڑے ہون گے تہجد گزار بدکار کھڑے ہون گے. لین ایک ہی ہے ایک کوئی لین چ سارے لوگ نے ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی پتہ نہیں نامہ اعمال سجے اچ ملنا کہ کھبے چ ملنا ہے. ایشا میں محمد دو بھی کسے نو یاد نہیں کر سکاں گا. دوجی جگہ جڑی ہے فرمایا اندل میزان جدو ترازو دے اندر نامہ اعمال رکھ کے تولے جان گے ایسا ادو میں تھانو محمد بول جاواں گا کوئی کسے نو یاد نہیں کر سکے گا. تے تیجی جگہ پل صراط تے جہنم دے اتے بجاؤ جدو پل صراط ایشا کراس کرنا ہے ادو بھی میں محمد تھانو بول جاؤں گا کوئی کسے نو یاد نہیں کر سکے گا. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آئیے میں آگے چلا. حضرت ماں تیری میری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آؤ ذرا غور کیجئے انفاق فی سبیل اللہ دے بارے چ گل کرنا چاہنا. ان معاویہ ابن ابی سفیان معاویہ بن ابی سفیان نے باس الى عائشہ بمئات الف فقسمتها حتى لم تترك منها شيئا. حضرت اماں جی عائشہ صدیقہ نو حضرت معاویہ دی خدمت دے اندر 1,00,000 درہم بھیجیا. کنے 1,00,000 درہم بھیجیا. شام پین تو پہلو ادھا درہم بھی ماں عائشہ نے گھر چ نہیں چھڈیا سارا ہی اللہ دے راج تقسیم کر چھڈیا. تے لونڈی کول بیٹھی آندی ہے تسی روزہ بھی رکھیا سی تے روزہ کھولن واسطے کو ادھا دینار رکھ لینا سی. تے اماں جی فرماندی نے پہلو دسنا ہی ہن اللہ دے راج ٹر گئے نے روزہ آپ ہی رب کھلائے گا. ساڈیاں بیویاں ماشاءاللہ مال نہ بڑا پیار کردیاں جوڑ جوڑ کے رکھ دیاں لیکن ماں جی عائشہ دی سیرت تے میریو ماں بہنوں اماں جی عائشہ دی سیرت نو اپنائیے. تھوڑے واسطے آئیڈیل شخصیت ماں جی عائشہ یا حضرت فاطمہ نہ انڈیا دی کو اداکار ہے نہ پاکستان دی کو اداکار ہے. آئیڈیل شخصیت کون ہے؟ حضرت اماں جی اچھی بولو اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے. آئیے میں آگے چلا. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بارچ حضرت عروہ تابعی نے رحمہ اللہ فرماندے نے ما رأیت احدا عالم بالحلال والحرام والعلم والشعر والطب من عائشہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عروہ فرماندے نے تابعی نے آندے نے اماں جی عائشہ دے نالوں زیادہ حلال حرام نو جانن والا اور کتاب و سنت دا علم رکھن والا مسائل نو سمجھن والا تے شاعری بھی عربی دے اندر شعر بھی ماں جی عائشہ نو بڑے ہوندے سن تے علم طب بھی اللہ نے ماں جی عائشہ نو وافر ہی دے چھڑیا سی. او حکمت دا علم تے جڑے وراثت دا علم ہے. صحابہ فرماندے نے کوئی مسئلے چ مشکل پیش ہوندی حضرت ابو موسیٰ فرماندے نے اسی اماں جی عائشہ کو آندے اماں جی عائشہ نبی دی حدیث سناندیاں ساڈا مسئلہ حل ہو جاتا ہے. بڑے بڑے مشکل مسائل جڑے سن نا اماں جی عائشہ حل کر دینیاں نے. حضرت عبداللہ بن عمر دے کول ایک بندہ آندا ہے تے آن کے کی آندا ہے اللہ اکبر کبیرہ آن کے آندا جی جدوں
سری دا ٹائم تھوڑا ہوئے بندے دے غسل واجب ہوئے وہ غسل کرے یا سری کرے. عبداللہ بن عمر آندے نے پہلو غسل کرے, انہیں کہا سری دا ٹائم لنگ جائے گا, انہیں کہا لنگ جائے پہلو پاک دے ہونا ہے, پہلو وہ غسل کرے بعد سری کرے. وہ چلتا چلتا ماں جی عائشہ کو پہنچ جاتا ہے, دروازہ کھڑکایا, اماں جی یہ مسئلہ ہے. اماں جی فرماندیاں نے وہ استنجا کر کے وضو کر کے سری کر لے, پھر نہا کے بعد دے اندر نماز پڑھ لے. وہ آندا جی عبداللہ بن عمر آندے نے پہلو غسل کرے بعد سری کرے. اماں جی فرماندیاں نے اللہ عبداللہ بن عمر تے رحم کرے, نبی دیاں راتاں عائشہ دے بستر تے گزردیاں سن, عبداللہ بن عمر دے بستر تے نہیں سن گزردیاں. اللہ اکبر. آئیے ذرا غور کیجئے یہ مسائل کنے دسنے سن. میری تیری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. آؤ نا تابعین تے صحابہ تے تابعین دی نظر چ اماں عائشہ دا کی مقام ہے. انا تائن عطا بن ابی رباح رحمہ اللہ فرماندے نے کانت عائشہ تو اوا, فرمایا ازہن افقہ الناس وعالم الناس احسن الناس. فرمایا دنیا دے لوگوں کائنات دے اندر زندگی بسر کرنے والوں صحابہ تے تابعین دے نے دنیا دی سب تو زیادہ سمجھدار اگر اسا عورت ویکھیے وہ عائشہ صدیقہ ویکھیے, سب تو زیادہ علم رکھن والی اگر کوئی بی بی ویکھیے وہ ماں عائشہ صدیقہ ویکھیے, سب تو زیادہ دین دے معاملے رائے دین والی کسے بی بی نو ویکھیا تو اماں عائشہ صدیقہ نو ویکھیا رضی اللہ تعالی. اچھی کہہ دیو. حضرت امام زہری نے بیان کی ہے. اگے آئیے جھگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت معاویہ قید رضی اللہ تعالی آندے نے واللہ ما رأیتو خطیبا قط ابلغ ولا افصح ولا افتن من عائشہ. حضرت معاویہ آندے نے اللہ دی قسمیں حضرت اماں جی عائشہ تو ود خطیب میں کسے نو نہیں ویکھیا, حضرت اماں جی عائشہ تو زیادہ مؤثر سمجھان والی بی بی میں کتے نہیں ویکھی, تے حضرت اماں جی عائشہ تو زیادہ عقل مند بی بی میں کسے بی بی نو نہیں پایا. سبحان اللہ سبحان. آئیے میں آخری بات کراں چونکہ ٹائم ختم ہو چکے ہے. نبی علیہ السلام غزوہ ذات الرقاع, ذات الرقاع, رقاع دا معنی ہوندا ہے پٹی, پٹی نو عربی چ رقاع کیا جاتا ہے. غزوہ ذات الرقاع تے نکلے اماں جی عائشہ نال نے تے ماں جی عائشہ دے نا ایتھے گود دے اندر نبی نے سر رکھیا تے آقا ستے نے تے ایتھے بھی ہار گم ہو گیا. 13-24 گھنٹے ہار ہی گم ہوندا ہے جڑے سفر چ جائیے. تینوں پتہ نہیں لگتا اپنی چیزاں رکھنا کہ ادھر پانی کو نہیں, دور دور تک پانی نظر نہیں آ رہا, تو ساری نماز بھی فجر دی جان رہی ہے بلکہ کئیاں نے پڑھ بھی لئی ہے, تو تیرا ہار ہی نہیں لبدا. ادھروں حج ماری کنے وہ بولو تو صحیح, جلال آ گیا. اللہ نے کہا جا جبریل میں عائشہ واسطے اپنا قانون ہی بدل چھڑے. یہ بدل چھڑے قانون ہی بدل دیتا ہے. اے ویکھ لے تیمم دی آیت نازل ہوئی ہے تے ادوں ہوئی ہے سبب میری تیری ماں عائشہ بنی ہے. آواز آؤندی ہے جبریل جا ہنی جا کے کہہ دے اللہ اکبر کبیرہ. فرمایا وَإِن كُنتُم مَّرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدٌ مِّنكُم مِّنَ الْغَائِطِ أَوْ لَامَسْتُمُ النِّسَاءَ فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ إِنَّ اللَّهَ كَانَ عَفُوًّا غَفُورًا. اللہ نے قیامت تک نظامی قانون ہی بدل دیتا ہے. فرمایا جتھے پانی نہ ہوئے تسی بیمار ہو, ڈاکٹر نے پانی دے نیڑے نہ جائیں. فرمایا ہاتھ نہ اس طرح کر کے مٹی دے اوتے نہ ہاتھ مار انہوں چارو,
منہ تے ایسا ایک ہاتھ ہے تے تیمم ہو گیا یہ نہیں کہ پہلو پیراں تے مارو پھر ایویں کرو جی وضو کرے نا ادھر میرے حال ویکھو ہاتھ ماریا مٹی تے مٹی دا ٹھیلا سرانے رکھو انہوں اس طرح ہاتھ دے وچ ٹھیلے نو اس طرح پھیر لو جھاڑ کے ہاتھ منہ تے مارو ایک ہاتھ اس طرح ایک ہاتھ اس طرح اس طرح اس طرح تیمم ہو گیا فرمایا تیمم کر کے نماز تو پڑھ لے قبول میں کر لاں گا